تے فرمایا سبحان الذی اسرا بعبدہ، پاک ہے او ذات جس نے سیر کروائی اپنے بندہ خاص اپنے محبوب پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی، فرمایا مسجد حرام تو مسجد اقصی دے ول. اور یاد رکھنا اے جڑا سفر مسجد اقصی دے ول ہے نا، محبوب خدا امام الانبیاء دا، اے دا نا ہی سیر مصطفیٰ جان رحمت دی. جڑی قرآن نے بات بیان کی تھی نا اسرا بعبدہ، وہ مسجد حرام تو مسجد اقصی تک کی، اے دا نا ہے سیر مصطفیٰ جان رحمت امام الانبیاء دی. اور فرمایا مسجد الذی بارکنا حولہ، او مسجد جدے چار چفیرے اللہ فرماندا ہے اساں برکت رکھی. معراج دی رات امام الانبیاء علیہ السلام نو سیر رب کروا رہے ہے، جتھوں سیر کروائی او بھی مسجد جدے ول نبی سیر گیا، او بھی بولو ذرا، او بھی مسجد دے وچوں امام الانبیاء دی سیر دا آغاز ہویا تے مسجد دے ول سیر کردے مصطفیٰ چلے گئے. معراج دی رات ہے، اور او مسجد جدے چار چفیرے اللہ نے فرمایا سام برکت رکھی. مفسرین اکرام دا متفقہ فیصلہ ہے، پڑھ کے ویکھو قرآن دیاں تفسیراں، کہ اللہ دی بارکنا او مسجد دے چار چفیرے جڑی برکت اللہ نے فرمایا نا اساں رکھیے، اس برکت تو مراد اللہ دے نبیاں دے دربار نے، اللہ دے نبیاں دے مزارات نے، اللہ دے پیاریاں دے مزار نے، جنہاں نو اللہ فرما رہا ہے کہ اے برکت والی جگہ ہے، مبارک جگہ ہے، بابرکت جگہ ہے. اور فرمایا الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا، سیر اس واسطے محبوب نے کروائی ہے کہ اپنے یار نو اپنیاں نشانیاں وکھاواں، اپنیاں نشانیاں وکھاواں. فرمایا انہ هو السمیع البصیر، بے شک او ذات سنن والی ہے تے ویکھن والی ہے. اگر ایتھوں مراد اللہ وحدہ لا شریک دی ذات نو لیا جاوے تے پھر بھی ٹھیک ہے. مفسرین فرماندے نے اگر ایتھوں ذات مصطفیٰ نو لیا جاوے تے پھر بھی ٹھیک ہے. خدا بھی ویکھن والا تے سنن والا ہے، مصطفیٰ بھی ویکھن والے تے سنن والے نے. قرآن پاک دی آیت مقدسہ دا ترجمہ تساں احباب دے گوش گزار کیتا تو پتہ چلیا اسرائے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم وے کہ مسجد حرام تو مسجد اقصی دے ول حضور دا جانا، تے جڑیاں اللہ نے اپنیاں نشانیاں وکھائیاں نے رستے دے اندر، او نشانیاں جتوں بعد پچھلے جمعے چھوڑی سی کہ مدینہ پاک جبریل امین عرض کردے نے سونیا ایتھے 2 رکعت نفل ادا کرو، طور سینہ اس مقام تے 2 نفل ادا کرو، حضرت عیسیٰ علیہ السلام دی جائے ولادت ایتھے 2 رکعت نماز نفل ادا کرو. ہر مقدس مقامات تے حضور تشریف فرما زمین تے ہوئے نے، براق تو اتر کے مصطفیٰ جان رحمت نے 2 رکعت نفل ادا فرمائے نے. اور حضور دا معراج تے جانا اور سفر تے جاندیاں سیر کردیاں براق تو تھلے اتر کے 2 رکعت نفل ادا کرنا، پھر اگے سفر دا آغاز کرنا، سواری تے تشریف فرما ہونا، اے معراج جسمانی نہیں تے اور اینو کی آکھاں گے؟ اے دا نا ہی معراج جسمانی. نماز جسم نال پڑھی جاندی، بلکہ یاد رکھو جڑے لوگ معراج جسمانی دا انکار کردے نے او کافر نے.
علماء مفسرین محدثین نے یہ لکھیا ہے کہ جڑے رسول اللہ علیہ السلام دے معراج جسمانی دا انکار کرن وہ مسلمان نہیں بلکہ وہ کون نے؟ کافر نے۔ کیا کسی بندے نو کیا جاوے کہ اٹھ بھئی فجر دی نماز دا ٹائم ہے، نماز ادا کر لا، وہ نماز مومن دی معراج، نماز مومن دی معراج ہے، تو کسی بندے نو کیا جاوے بھی اٹھ نماز پڑھ لے، تو وہ اگو جواب دے نہیں بھئی میں تے خواب ستیاں ہی پڑھ لئیے نماز، خواب دے اندر ستیاں میں نماز پڑھ لئیے، تو کہنے والا کہے گا، جواب دے گا بھئی ستیاں نماز پڑھی ہے نا، وہ نماز نہیں، ستیاں نماز نہیں ہوندی، جے امتی دی ستیاں نماز نہیں ہوئی گویا ستیاں معراج امتی دی نہیں ہوئی، تے کلمہ مصطفیٰ دا جڑا پڑھ کے آکھے نبی نو ستیاں معراج ہو گئی ہے، کیا اپنی عقل دا علاج کراوے؟ جے امتی نو ستیاں معراج ہو نہیں سکدی تے نبیاں دے امام نو ستیاں کیویں ہو گئی؟ امام الانبیاء علیہ السلام روحانی معراج سرکار نو ایک نہیں معراجاں ہوئیاں نے، کم از کم 33 معراج 33 وار سرکار نو معراج ہوئی، پر اے جڑی معراج دا قرآن نے ذکر بیان کیتا ہے اے معراج جسمانی ہے، روحانی نہیں، اے روحانی معراج نہیں، جسمانی معراج دا ذکر ہے۔ تو پتہ چلیا خواب دے اندر ستیاں نماز پڑھ لئیے او دی نماز نہیں، انہوں دوبارہ پڑھن دا حکم ہے، نماز پڑھے نماز دے ویلے دے وچ، حالت بیداری وچ نماز ادا کرے گا تو دی نماز قابل قبول ہے، یعنی نماز انہیں پڑھی انہوں معراج نصیب ہوئی، الصلاۃ معراج المؤمنین، نماز مومن دی معراج ہے، تو بیداری چ نماز پڑھیے، نماز مومن دی معراج ہے، انہوں معراج نصیب ہو گئی۔ جڑا مومن معراج کر رہا ہے بیداری دے اندر، جس محبوب دا کلمہ پڑھے ہے جڑا خدا دی خدائی دا بادشاہ ہے، کیا او دے آن جان چ شک کری جا رہے ہیں؟ او دے آن جان دے اندر کہ کیویں معراج ہوئی تے نہیں ہوئی، کیویں گئے تے کیویں جا سکدے نے؟ یاد رکھو نبی کریم علیہ السلام دا مقدس مقامات تے نفل ادا کرنا اس بات دی دلیل ہے کہ میرے نبی امام الانبیاء جسم مبارک دے نال آپ معراج دی رات اللہ رب العالمین دے حریم ناز دے اندر تشریف لے گئے، سیر فرما دیاں امام الانبیاء علیہ السلام فرما دے نے میری سواری چل دی ایک ایسی جگہ تے آ گئی کہ میں ویکھنا وا سرخ رنگ دا ٹیلا ہے، سرخ رنگ دا ٹیلا ویکھیا، آقا فرما دے نے میں کی وینا وا موسیٰ علیہ السلام اٹھ کے کھڑے نے، موسیٰ علیہ السلام دا دربار آ گیا، پتہ چلیا دربار اللہ دے نبیاں دے درباراں دے کولوں دی اللہ وحدہ لا شریک نے معراج دی رات مصطفیٰ جان رحمت دی سواری نو لگایا ہے، مصطفیٰ جان رحمت معراج تے جا رہے نے، نشانیاں کی نے اللہ دے نبیاں دے دربار، موسیٰ علیہ السلام دے دربار دے اندر کی ویکھیا؟ معراج دی رات تے حضور نے کی ویکھیا؟ موسیٰ علیہ السلام اٹھ کے کھڑے نے، بِمَرَرْتُ بِمُوسَىٰ وَهُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ، موسیٰ علیہ السلام اپنے مزار دے اندر اٹھ کے کھڑے نے، نماز ادا کر رہے نے، یاد رکھو یصلی تو مراد نماز بھی لے آ جائے گا، درود و سلام بھی لے آ جائے گا، اگر درود و سلام ہے پھر بھی اہل سنت و جماعت دی حقانیت عقیدہ اہل سنت دا نظر آئے گا، اگر نماز لے آ جاوے پھر بھی عقیدہ اہل سنت دا، کیونکہ ساڈا عقیدہ ہے اللہ دے پیارے قبراں چ جان تو بعد بھی زندہ ہی رہندے نے، اللہ دے پیارے قبراں دے وچ جان تو بعد بھی زندہ نے، یہ دلیل مسلم شریف دی حدیث ہے، 2500 سال دا عرصہ گزر گیا وے، موسیٰ علیہ السلام اپنے مزار دے اندر اٹھ کے ہاتھ بن کے امام الانبیاء دی بارگاہ چ صلاۃ و سلام دے گجرے نشاور کر رہے نے، درود و سلام پہ پڑھ دے نے، یا کہ نماز پہ پڑھ دے نے، شکرانے دے نفل پہ پڑھ دے نے، یا اللہ تیرا کروڑاں وار شکر ہے اے مدنی ماہی نو اس راتوں گزاریا وے جتھے موسیٰ علیہ السلام دا دربار موجود ہے،
پتا چل گیا موسیٰ علیہ السلام دے مزار دے اندر ویکھے موسیٰ علیہ السلام نو امام الانبیاء تو کوئی چیز بھی چھپی نہیں۔ آؤ مسلمان بھائیو میں عرض کردہ جاواں معراج دی رات امام الانبیاء علیہ السلام دا براق اتنی رفتار دا مالک میرے آقا امام الانبیاء علیہ السلام نے آپ فرمایا جتھے جا کے براق دی نظر دی انتہا ہوندی ہے اوتھے براق دا پہلا قدم جا کے ٹکدا ہے۔ انہیاں رفتاراں دا مالک براق سرکار فرماتے نے میں موسیٰ علیہ السلام نو قبر دے اندر نماز پڑھ دیاں ویکھیا صلاۃ پڑھ دیاں ویکھیا ہن میری سواری اس مقام تو چل پئی ویکھیا موسیٰ علیہ السلام کھڑے نے میری سواری چل پئی آپ فرماتے نے چل دیاں میری سواری مسجد اقصی دے قریب پہنچی ہے تے میں کی ویکھنا وا موسیٰ علیہ السلام مسجد اقصی دے سامنے میرا استقبال پہ کر دینے ادھر قبر دے اندر موسیٰ علیہ السلام نو نماز پڑھ دیاں ویکھے آئے حضور دی سواری انیاں رفتاراں دی مالک براق انیاں رفتاراں دا مالک اللہ اللہ قربان جاواں جتھے جا کے نظر دی انتہا ہوندی ہے اوتھے براق دا پہلا قدم ٹکدا ہے انیاں رفتاراں دا مالک براق اے بعد وچ پہنچے آوے موسیٰ علیہ السلام اپنے مزار وچوں پہلا ہی اس مقام تے پہنچ گئے نے ہے کوئی مائی دلال جڑا اس گل دا جواب دے وے آندا نہیں جی نبی مر کے مٹی چ مل گیا معاذ اللہ میں کہ اللہ انہاں تیرا ہوے گا جدا اسی کلمہ پڑھنے محمد الرسول اللہ او تے اس موسیٰ علیہ السلام دے امام نے جنہ مسجد اقصی چ امام الانبیاء دے پیچھے نماز ادا کیتی ہے یارو جے امام الانبیاء دے مقتدی موسیٰ علیہ السلام دا ایک کمال ہے اپنے مزار وچوں آنن فانن مسجد اقصی وچ جا سکدے نے جڑا سارے نبیاں دا امام ہے او دے آن جان دا کی کمال ہوے گا اس امام الانبیاء دے آن جان دا کی کمال ہوے گا پتا چلیا امام الانبیاء علیہ السلام براق دی رفتار نال گئے نے موسیٰ علیہ السلام نبوت دی رفتار نال گئے نے موسیٰ علیہ السلام نبوت دی رفتار نال گئے نے ہن براق انیاں رفتاراں دا مالک پیچھے رہ رہا وے پتا چلیا براق دی رفتار دی جتھے انتہا ہو جاوے اوتھے نبوت دی رفتار دی ابتدا ہوندی جے موسیٰ علیہ السلام براق تو پہلا پہنچے نے نبوت دی رفتار نال تے اے مقتدی نے حضور دے جے مقتدی دی رفتار دا اے کمال ہے تے جڑا مقتدا ہے جڑا امام ہے او دی رفتار دا کی کمال ہوئے گا آؤ امام الانبیاء علیہ السلام مسجد اقصی وہ مسجد جدے چار چفیرے ایسا برکت رکھی اللہ کی فرماندہ جدے چار چفیرے ایسا حالانکہ مسجد دے وچ برکت ہوندی ہے باہر نہیں لیکن وہ پیاری مسجد ہے قبلہ اول مسجد اقصی شریف کہ اللہ نے جدی شان بیان فرمایا کہ اے دے باہر اساں چار چفیرے برکت رکھی کی اللہ دے نبیاں دے بولو تے صحیح اللہ دے نبیاں دے دربار نے ڈٹ کے آکھو اللہ دے نبیاں دے دربار نے مزارات انبیاء باغات نے پھل پھل نے باغات نے جنہ وچ پھل لگے ہے پھل لگے نے اور نہراں چل دیاں پیاں نے اور اس مقام تے اللہ دے نبیاں دے دربار موجود ہیں انبیاء اکرام علیہ السلام پڑھ کے ویکھو قرآن دیاں تفسیراں اللہ اپنے نبیاں دے مزاراں والی تھانوں اپنی برکت قرار دے رہا ہے برکت والی تھان اللہ قرار دے رہا ہے پتا چلیا کہ جتھے دربار ہووے دربار یہ بھی گل نال یاد رکھو یہ نہیں کہ ایویں چادر پا کے بہ جو جی بابا جی کچھ نہیں شاہ تے اوتھے جناب چادراں بھی پئیاں چڑھن تے ڈھول بھی وجن تے اوتھے جناب تمالاں بھی پئیاں پہن سارا کچھ پیا ہوے
ایسا اہل سنت و جماعت دا عقیدہ نہیں تے نہ ہی اسی قبول کرنے ہیں۔ دربار ہوئے کسی اللہ دے پیارے دا جڑا مصطفیٰ دیاں سنتاں تے عمل کرن والا ہوئے، دین شریعت تے چلن والا ہوئے، خدا مصطفیٰ نو منن والا ہوئے، اللہ دا پیارا ہوئے، وہ جتھے دین و تدفین ہو جائے نا، جس مقام تے دفن ہو جاوے، رب کعبہ دی قسم ہو جگہ دربار ہے۔ اللہ دا قرآن ہے اللہ دی بارکنا حولہ، برکت والی تھا ہے تے جتھے مدینے دے تاجدار دا دربار ہے، اللہ اکبر، او کڈی بھاگاں والی تھا ہے۔ پڑھ کے ویکھو، اتھوں تک لکھیا اس شاکان رسول نے کہ جیڑی جگہ تے مصطفیٰ جان رحمت امام الانبیاء خدا دا آخری رسول تشریف فرمائے نا روضہ مصطفیٰ دے اندر، او جگہ اللہ دے عرش تو بھی آلہ ہے، وہ جگہ اللہ دے، بولو اللہ دے عرش تو بھی آلہ ہے۔ کیوں آلہ ہے؟ اس واسطے عرش تے ہوئے جڑا میرے مصطفیٰ دے قدماں نو چمدا پیا ہے، عرش تے امام الانبیاء دے قدماں نو چم رہا ہے، عرش تو بھی آلہ ہو جگہ۔